فرمیسی رب رحمانے قرآن والے اچے شان والے حافظ قرآن دیاوے 10 جنت نو لے جاوے 10 جنت نو لے جاوے اج اس نو حق ہے حاصل جنوں مرضی ہے بخشاوے جنوں مرضی ہے بخشاوے ماں باپ بلائے جاسر ماں باپ بلائے جاسر سونے تاج پوائے جاسر مر جا ماں باپ بلائے جاسر سونے تاج پوائے جاسر پہچان والے اچ شان والے میں اپنے علماء اپنے حفاظ اور قرآن اکرام نو خراج تحسین پیش کرنے واسطے علماء اہل حدیث نو اے جملے سن لو پیار نال کی شان نہ قرآن والیاں دی ہوسی معاشر دا میدانے فرمیسی رب رحمانے قرآن والے اچ شان والے قرآن والے اچ شان والے نظر آسن وچ خزینے نظر آسن وچ خزینے کئی چمک دے ہوسن سینے ایمان والے اچ شان والے انہاں بچیاں دی عزت نہیں جے کر دے پتہ ہے آفت دی عزت کیے اللہ اکبر سنو پیار دے نال محبت دے نال حافظ قرآن دیاوے 10 جنت نو لے جاوے 10 جنت نو لے جاوے اج اس نو حق ہے حاصل جنوں مرضی ہے بخشاوے جنوں مرضی ہے بخشاوے ماں باپ بلائے جاسر ماں باپ بلائے جاسر سونے تاج پوائے جاسر مر جا ماں باپ بلائے جاسر سونے تاج پوائے جاسر پہچان والے اچ شان والے اس تو وڈی گل دساں اس تو وڈی گل اللہ کو اکبر سنو پیار دے نال اللہ کی کہن گے اج قرآن پڑھدا جا تے منزل چڑھدا جا جتھے اج تیری ونا سے اوتھے ویکھ اج میری عطا اوتھے ویکھ اج میری عطا اج ویکھ تو رب دے فضل نے تیرے واسطے ہیں محلے تسی دنیا چ ویکھے ہون گے چودھریاں دے محل سیمنٹ نال بنے ہوئے بجری نال شیشے نال بنے ویکھ لے ہون گے اور لوہے دے بنے ویکھ لے ہون گے اج ویکھ تو رب دے فضل نے تیرے واسطے ہیں محلے مر جان والے اچ شان